اللہ فرماندا ادھی رات ویلے اٹھیا کر میری بارگاہ چ نیواں ہویا کر آ جڑی رات شب برات آ رہی اے جاگن دی رات آ رہی ہے ساری زندگی دی راتاں سو کے گزاریاں اللہ فرماندا کد کد کو رات میرے لیے جا کے بھی گزاریا کر سو تے جانا ہی ہے نیند تے آ ہی جانی ہے پر رب فرماندا کہ بندیا قرآن مجید پڑھ کے دیکھ لو پورے قرآن چ رب نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی قرآن چ جدوں کیتی ہے اللہ نے جاگن والے دی تعریف کیتی ہے جاگن والے دی ادا مطلب رب چاہندا میرا بندہ جاگے میرے چو دی ملاقات دا رستہ آسان ہو جائے نوجوانوں رات نو اٹھو شب برات نو 2 رکعت نماز نفل پڑھ کے بے شک سو جائے آجے عشاء دی نماز با جماعت پڑھو تہجد اٹھ کے پھر پڑھے آجے ساری رات اگر ممکن ہو سکے تو اپنے رب دی بارگاہ قیام سجدے حالت اور قرآن مجید دی تلاوت ذکر اذکار جو بھی توانو کتابہ دے اندر علماء دی موجودگی جو ملے کہ اس طرح نفل پڑھ لے آجے اس طرح نفل پڑھ لے آجے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذين إذا ذكر الله وجلت قلوبهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ کا جز پڑھیا اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم فرمایا وہ لوگ جنہوں اللہ دا ذکر کی تجاوے تو انہاں دے دل تڑپ جاندے ہیں پھڑک جاندے ہیں شب برات تشریف لے کے آ رہی اس رات نام ہی اللہ کریم نے ایسا سنواتا فرمایا شب برات مطلب کہ آزادی دی رات شب دمانی رات برات دمانی آزادی یہ امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جہنم تو آزادی دی رات ہے اللہ رب العزت نے قرآن مجید کے اندر دنہ دی تعریف بھی فرمائی اور قرآن مجید کے اندر رب نے رات دی تعریف بھی اور صفت بھی ارشاد فرمائی دن دے متعلق اللہ قرآن کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ اساں دنوں تہاڈے واسطے کمائی دا اور رزق دا ذریعہ بنایا اور رات دن تم قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا لتسکنوا فیہ فرمایا اساں رات کو تہاڈے لیے سکون لے بنایا قرآن مجید فرقان حمید کے اندر اللہ کریم نے بار بار دن دا بھی ذکر فرمایا اور رات دا بھی ذکر فرمایا
رات نو اللہ نے ارشاد فرمایا کہ اساں سکون لی بنائے ایک اللہ نے سکون رکھیا کہ ارشاد فرمایا کہ رات نو اساں چھپاون والی بنایا کہ رات نو سارے چھپ جاندے اندھیرا ہو جاندا ہے ہر چیز چھپ جاندی ہے اللہ رب العزت نے جڑا لفظ فرمایا کہ لتسکنوا فیہ فرمایا رات میں تسا سکون رکھے اسی دنیا دار یہ سمجھنے ہیں کہ خور رات سون لی اللہ نے بنائی ہے اور قرآن مجید اللہ نے سون کا ذکر نہیں فرمایا رب نے سکون کا ذکر فرمایا اسی دنیا دار سون کے سکون لینے ہیں پر اللہ والے جاگ کے سکون لینے ہیں اسی دنیا دار رات میں لیٹ کے سکون لینے ہیں کہ اللہ والے رات میں مسلط قیام کر کے کھلو کے سکون لیتے ہیں سکون اپنا اپنا ہے کسی نو لیٹ کے سکون مل رہے کسی نو کھلو کے سکون مل رہے کسی نو سو کے سکون مل رہے کسی نو جا کے سکون مل رہے کسی نو سکون میں جو سکون مل رہے تو قرآن اللہ نے فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم تو کئیوں نو دی یاد کے طرف پہ پھڑک کے سکون مل رہا ہے تو سکون اپنا اپنا ہے انسان ساری زندگی کی راتوں سو کے گزار دے پر آج یہ رات تشریف لے کے آدھی شب برات اس رات نو رب چڑھ دے کہ میرا بندہ جا دے قرآن دمانی صلی اللہ علیہ وآلہ وسلم اس رات نو جاگ کے گزار دے 1500 سال کی اسلام کی تاریخ کا مطالعہ کیجئے تو اسلام کی تاریخ کے اندر مکہ المکرمہ تو لے کے مصر تک اور مصر تو لے کے تمام عالم اسلام کے علماء صوفیاء بزرگ اس رات نو ہمیں سجاد کے گزار دے رہے شب بیداری کے طور پہ گزار دے رہے اپنے مالک کی یاد میں گزار دے رہے کچھ راتہ اللہ کریم نے بڑی مخصوص سے خاص بنائی نبی کریم علیہ السلام اما عائشہ صدیقہ فرماتی ہیں کہ میرے بستر پہ نہیں سر تو میں گھبرا گئی کہ حضور کتنے گئے فرماتی ہیں میں انہوں خیال آیا کہ شاید حضور کسی اور بیوی گھر چلے گئے فرماتی ہے میں ڈھونڈتے ویکھیا کہ حضور جنت البقیع دے اندر قبرستان دے اندر تشریف فرما دی میری آہٹ سن کے نبی کریم نے فرمایا عائشہ کیا تو یہ سوچیا کہ میں تیرے نال بے انصافی کراں گا کیا میں تینوں چھوڑ کے کسی اور بیوی کو چلا گیا عرض کی یا رسول اللہ میرے ذہن وچ خیال آیا حضور نے فرمایا عائشہ تینوں پتہ ہے کیڑی رات ہے آج 15 شعبان کی رات ہے فرمایا اس رات اللہ کریم آسمان دنیا کے نزول فرمانا ہے اپنی شان کے مطابق ساری رات اللہ کریم ایک فرمان کے ساتھ فرمانا ہے کہ ہے کوئی جیڑا میرے کو کچھ منگے تو منو عطا کر دے ہے کوئی جیڑا میرے کو رزق منگے منو عطا کر دے کوئی اولاد منگے منو عطا کر دے ہے کوئی اجے جیڑا میرے کو معافی منگے اج منو عطا کر دے قرآن مجید کے اندر بھی اللہ کریم نے یہ موضوع بیان فرمایا اور ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم فرمایا وہ لوگ جنہیں اپنے رب کا ذکر کرتے ہیں کدے قیام کی حالت ہے کدے قعود یعنی بیٹھا بھی حالت ہے وعلی جنوبہم رات نو کروٹا بدل دیا ویتفکرون فی خلق السماوات والارض فرمایا او صرف رات نو ذکر یذکرون اللہ نہیں کرتے ویتفکرون او رات نو فکر بھی کرتے ہیں فکر کس چیز دا وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ انہاں دا آسمان پر نگاہ جاتی ہے کہ آسمان پر سوچ دے نے انہوں کنے بنایا اس زمین پر دیکھ دے تو انہوں خیال ہوتا ہے اس زمین کو کنے بنایا تے آخر کے آپ کہتے ہیں ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار آخر کے آپ کہتے ہیں سارے رب تو کچھ بھی کسی بھی چیز نو فضول تخلیق نہیں کیتا تو باطل تخلیق نہیں کیتا گرامی قدر حضرات یہ مطلب ہے کہ اللہ قرآن نے فرما دے کچھ بندے ایسے بھی نہیں یہ ساری رات اپنے مالک دے ذکر چ بھی گزار دے تے فکر چ بھی گزار دے حضرت پیر باہو نے فرمایا فرماتے نے ذکر کو نو کر فکر بدھیرا فرماتے نے ذکر پانی تھوڑا کریا کر پر فکر بہت کریا کر قرآن کہ اللہ نے ذکر والے کا ذکر فرمایا تے فکر والے کا بھی ذکر فرمایا میری ملت کے نوجوانوں کچھ لوگ کائنات ایسے نے انہاں دی راتاں جاگ کے گزر دیا کائنات کے اندر کچھ لوگ ایسے نے کہ انہاں دی رات ایک
سجدے چ گزر جاتی ہے پر رب دی کائنات چ کچھ لوگ ایسے بھی نے کہ رب دی رات مک جاتی انہاں دا سجدہ ختم نہیں ہوتا کون ہے کہ بانی صلی اللہ علیہ وسلم انہیں تے ساری رات ہی جاگ دے سن یہ نہ جاگ دے کہ پاؤں اقدس متفرم ہو جاتے ہیں پاؤں سج جاتے ہیں ایک دن عائشہ صدیقہ نے رو کے عرض کی یا رسول اللہ سارا جگ سو جاندے سونیا تسی نہ جاگ دیو کہ پاؤں اقدس سج جاندے نے تسی تے اللہ سے بڑے قریبی ہو اللہ دے بڑے مقرب بندے ہو تسی تے رب دے نبی ہو تے نبیاں دے امام ہو تسی کیوں نہ جاگ دیو اس نے نبی کریم علیہ السلام نے جو جملہ ارشاد فرمایا حضور نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا فرمایا عائشہ میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دی یتیم پتروں نبی دا امام بنا دیتا ہے یعنی کون ہے کہ والی صلی اللہ علیہ وسلم رات کو شکرانے دے طور پہ اللہ کی بارگاہ میں رات جاگے جاتے ہو سکتا کسی نوجوانوں خیال آوے آسی صاحب اصل سارا دن کم کاج کرنا ہے رزق حلال کمانا ہے کمائی کرنی ہے اسی رات کی میں جاگیے اگر اسی رات میں جاگ لئیے تو سب کم تے کی میں جاواں گے میں یہ نہیں کہہ رہا کہ تو اسی ساری رات ہی جاگو کدے کدے انسان تھوڑی جی رات بھی جاگ لوے نو دے رب واسطے یقین کرے آجے اتنے تک ارشاد فرما دیتا فرمائے جڑا عشاء کی نماز با جماعت پڑھے تے رات سو جائے سویرے اٹھ کے فجر کی نماز با جماعت پڑھے وہ کی ساری رات جگراتے چلی جاتی ہے انہیں ساری رات ہی قیام کیتے ہیں اور حضور علیہ السلام کا فرمانے عالی شان میں پڑھیا نبی کریم نے فرمایا جڑا با وضو سو جائے با وضو سو جائے فرمایا رات نو کروٹ بدل دیا جیڑی دعا کرے اللہ قبول فرما لینا یعنی کہ کدے کدے سونا بھی انسان واسطے عبادت بنا دیتا جاتا ہے کیوں جدو اپنی نیند نو اللہ کے رسول واسطے گزارے کہ میں صبح اٹھ کے فجر دی نماز پڑھا گا یا میں تہجد دی اذان نماز پڑھا گا بعد ویلی نوجوان کی کہندے کہ میرا دل بڑا کر دے کہ میں نماز پڑھا میرا دل کر دے میں تہجد پڑھا کچھ لوگ آ کے کہنے آسی صاحب رات آنکھ کھل جاتی ہے پھر بڑا ہی زور لگانا کہ دوبارہ نیند آ جائے پر نیند نہیں آتی آنکھ کھل جائے پھر نیند نہیں آتی میں کہنا بیلیا جدو کھل جو گئی پھر کیوں انہوں علامہ کی ضرورت ہے تینوں ہورے تو جاگیا نہیں تینوں جگایا گیا ہے ہورے تینوں جگایا گیا ہے کہ اٹھ اپنے مالک دی یاد شروع کر دے کہ اپنے مرد سے ہوئے مالک نو منا لے ارادہ اللہ نے سانو صرف سون لے نہیں عطا کی دیا صوفیات بزرگ فرما دے کہ بدیا زمین دے اوتے جاگ لے زمین دے تھلے جا کے اینا سونا کہ قیامت تک اسے جگانا ہی نہیں پر زمین دے اوتے ایک بار جا کے چلا جا دنیا دا کوئی بھی محبوب ہوئے میں اکثر جملہ کہنا کہ عشق مجازی ہوئے یا عشق حقیقی ہوئے حادث کا دل کردہ میرا محبوب منو رات نو ملے اللہ بھی فرماتا بندیا جو تو منو ملنا تے رات نو ملے انہیں اپنے محبوب نے بھی ملاقات رکھی تے شب معراج رکھی انہیں رات نو محبوب نے ملاقات رکھی اس واسطے اللہ اپنے رب نو ملن واسطے رات دا انتخاب کر دینے کہ رات نو اللہ فرماندا سنتم ولا نوم اللہ فرماندا میں بھی نہیں جان سوندا تو بھی نہ سو کہ میرے نال ملاقات کرنی ہے تے اللہ فرماندا مینوں تے اونگ بھی نہیں اوندی مینوں نیند بھی نہیں اوندی خالق فرماندا میرے نال اگر ملاقات کرنی تے ادھی رات ڈھل جائے اس ویلے تو جاگدا ہوویں ایک میں جاگدا ہوواں تے تو رکوع تے سجدے چا کے سبحان میں تینوں سویرے سارے جگ تو اونچا کر دے واں جن نے تسی اللہ دے ولیاں دے مزارات ویکھ دیو کتنے بلند مزار کتنی اونچیاں جگہ تے بنے اب تسی بابا جی ملکی شاہ صاحب علی رحمت اللہ علیہ دا مزار ویکھ لو کتنی اونچی جگہ ہے تسی سیالکوٹ امام علی الحق دے دربار تے چلے جاؤ کتنی اونچی جگہ ہے داتا صاحب چلے جاؤ کتنی اونچی جگہ تے بنے ہیں میاں محمد بخش نے فرمایا اونچے ٹبے شیراں ملے
اچے ٹبے شیراں ملے تو اے دا مطلب ہے اللہ دی بارگاہ جڑا نیواں ہو جائے نا رب دی قبر نوں اونچی جگہ بنوا دیندا ہے اچے ہو جاندے نے جڑے اپنے رب دی بارگاہ چ نیویں ہو جان اللہ فرماندا ادھی رات ویلے اٹھیا کر میری بارگاہ چ نیواں ہویا کر آ جڑی رات شب برات آ رہی اے جاگن دی رات آ رہی ہے ساری زندگی دی راتاں سو کے گزاریاں اللہ فرماندا کد کد کو رات میرے لیے جا کے بھی گزاریا کر سوتے جانا ہی ہے نیند آئی جانی ہے پر رب فرماندا کہ بندیا قرآن مجید پڑھ کے دیکھ لو پورے قرآن چ رب نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی قرآن چ جدوں کیتی ہے اللہ نے جاگن والے دی تعریف کیتی ہے جاگن والے دی اے دا مطلب ہے رب چاہندا میرا بندہ جاگے میرے تے دی ملاقات دا رستہ آسان ہو جائے نوجوانوں رات نو اٹھو شب برات نو 2 رکعت نماز نفل پڑھ کے بے شک سو جایا جے عشاء دی نماز با جماعت پڑھو تہجد اٹھ کے پھر پڑھے آجے ساری رات اگر ممکن ہو سکے تو اپنے رب دی بارگاہ قیام سجدے حالت اور قرآن مجید دی تلاوت ذکر اذکار جو بھی توانو کتابہ دے اندر علماء دی موجودگی جو ملے کہ اس طرح نفل پڑھ لے آجے اس طرح نفل پڑھ لے آجے ایک دن جبریل امین علیہ السلام نے نفل پڑھے 2 رکعت نماز نفل پر کدوں پڑھے جدو اج دنیا بنی نہیں جبریل نے اٹھ کے تے اپنا وجود دیکھیا اتنا بڑا وجود کہ جدو پہلی وحی آئی تے نبی کریم فرماندے نے میں اس طرح کر کے جبریل ول ویکھیا فرمایا زمین تے آسمان دے درمیان جتنی جگہ سی ساری جبریل دے جسم نال بھری ہوئی سی اتنا بڑا وجود ہے جبریل دا 700 پر نے دے وجود ایک پر کھول دے وے تے پوری کائنات دے پردے سائے تھلے آ جاندی ہے جتنی دیر چ انسان اپنی اکھ جھپکدا ہے اتنی دیر چ جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لیندا ہے اتنی رفتار تے طاقت دا مالک جبریل جدو جبریل امین علیہ السلام نو اللہ نے پیدا کیتا او دی رفتار دا اتھو اندازہ کر لو کسے پوچھا جبریل کدے پوری رفتار نال بھی اڑے ہیں کہنے لگا ہاں کچھ موقع آئے جدو میں پوری رفتار نال اڑیا پوچھا کدوں کہنے لگا جدو اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نو نمرود نے اگ وچ سٹیا تے حضرت ابراہیم علیہ السلام اگ ول جا رہے تے میں سدرہ تے بیٹھا اچانک اللہ دی آواز ہے جبریل دوڑ میرا ابراہیم اگ ول جا رہی ہے جبریل فرماندے نے کہ ابراہیم اجے اگ تک نہیں سن پہنچے تے میں جنت دا تخت جنت چ لے کے ابراہیم دے قدماں پہنچ گیا سا اکھیا دوسری بار جب ابراہیم نے پتر دے حلق تے چھری رکھ لئی تے چھری پھیرنا شروع کر دی تھی میں سدرہ تے بیٹھا اللہ فرما جبریل دوڑ یہ اسماعیل دا ایک وال بھی کٹیا گیا تے سزا تینوں دے مانگا جبریل فرما دے میں سدرہ تو اڑیا جنت چ گیا جنت چ دمبا لیا تے اجے باپ نے پتر دے حلق تے چھری پھیری نہیں تے میں اسماعیل دے پاؤں تو پکڑ کے کھچ کے انہاں دی جگہ دمبا لٹا دیتا اکھیا تیسری باری کدوں اکھیا جدوں حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے یوسف نو کھوچ سٹیا تے رسی نال بند کے رسی کٹ دیتی حضرت یوسف پانی والے جا رہے تے اللہ نے فرمایا جبریل دوڑ میرے یوسف دا پیر پانی نال لگ دے فرماتے نے میں دوڑ کے جنت چ گیا تے جنت دا تخت لے آ کے اجے یوسف پانی تک نہیں سن پہنچے تے میں پہلے پہنچ گیا سا اکھیا پھر چوتھی وار اودوں جدو کونین دے والی نو احد دے میدان وچ زخم آئے تے سرکار دو عالم دا دند مبارک تھوڑا شہید ہو گیا خون دا قطرہ نکلیا خون دا قطرہ زمین وال جا رہا تے میں سدرہ تے بیٹھا اللہ فرما جبریل دوڑ کہ میرے یار دے خون دا قطرہ زمین تے ڈگ گیا نا قیامت تک زمین تے سبزہ پیدا نہیں کرانگا جبریل فرما دے جے حضور دے خون دا قطرہ زمین تک نہیں سی پہنچیا تے میں جا کے خون دے قطرے دے نیچے اپنی تلی رکھ دیتی گرامی قدر حضرات اتنی بڑی رفتار اتنی بڑی طاقت دا مالک جبریل امین علیہ السلام جدو اللہ نے پیدا کیتا تو جبریل نے اٹھ کے اپنے وجود ول ویکھیا تو خیال آیا کہ میں اپنے رب دا شکریہ ادا نہ کراں میرے رب نے مینوں اتنا بڑا وجود عطا کیتا ہے اتنی طاقت عطا کیتی جبریل اٹھ کے کیا 2 رکعت نماز نفل بندگی اللہ تعالی دی اٹھ کے نفل پڑھے حضرت علامہ ملا کاشفی فرماتے ہیں 30,000 سال جبریل نے 2 نفل پڑھے یعنی 15,000 سال چ ایک رکعت پڑھی 15,000 سال چ
تے نہ کوئی کرے گا۔ اللہ فرمائے جبریل اپنے نفلاں تے بڑا ناز آیا ہی آکھے یا اللہ میرے ورگے کسے پڑھنا ہی نہیں۔ اللہ فرمائے جبریل دعویٰ نہ کر، تیرے 30,000 سال دے نفل ایک پاسے تے محمد عربی دے نوکر دے 2 نفل ایک پاسے۔ جبریل عرض کی تھی یا اللہ کیا انہیں میرے نالو زیادہ وقت لگا کے پڑھنے نے؟ فرمایا نا تو تے 30,000 سال سے 2 نفل پڑھے، انہیں تے دوڑ کے آنا ہے، پڑھ کے جلدی جلدی چلے جانا ہے، وضو بھی پورا نہیں کرنا۔ آکھے یا اللہ کیا انہیں میرے نال زیادہ خشوع تے خضوع نال پڑھنے نے؟ اللہ فرمایا نا تیرا تے دھیان بھی میرے پر رہا، پر انہیں نفل میرے پڑھ دیا ہونا ہے، دھیان ہوتا دکان والو ہونا ہے، مکان والو ہونا ہے، جائیداد تے اولاد والو ہونا ہے۔ عرض کی تھی یا اللہ کیا ادھی عبادت میرے نالوں بھی زیادہ؟ اللہ فرمایا زیادہ تے نہیں، مقدار نہیں ویکھی جانی، تعداد نہیں ویکھی جانی، عرصہ نہیں ویکھیا جانا۔ عرض کی تھی یا اللہ پھر ادھے نفل میرے نال زیادہ مقبول کیوں؟ اللہ فرمایا جبریل تیری بیوی ہے؟ یا اللہ نہیں۔ فرمایا تیرے بچے؟ یا اللہ نہیں۔ فرمایا تیری دکان؟ یا اللہ نہیں۔ فرمایا تیرا مکان؟ یا اللہ نہیں۔ فرمایا تینوں سون تے جاگن دی کو فکر؟ یا اللہ نہیں۔ فرمایا کو کھان پین دی فکر؟ یا اللہ نہیں۔ فرمایا تینوں تو فکر ہی کوئی نہیں، تو تے 30,000 سال لگانے سن، پر جدو محمد عربی دے نوکر نے ٹرنا ہے نا، انہیں بیوی چھوڑ کے آنا ہے، انہیں ماں باپ چھوڑ کے آنا ہے، اولاد چھوڑ کے آنا ہے، دکان تے کاروبار چھوڑ کے آنا ہے۔ اللہ فرماتا ہے انہیں کھانا پینا چونا جگنا سب کچھ چھڑ کے میری بارگاہ چاہنا ہے۔ اللہ فرمایا جبریل دس تیرے 30,000 سال ویکھا کہ محمد عربی دے نوکر دی انیاں قربانیاں ویکھا۔ یعنی رب نے میرے تے تیرے واسطے موجاں لگا دیتیاں، بلکہ بعد روایات میں پڑھیا کہ جدو نبی کریم علیہ السلام نے پچھلی امتاں دا ذکر چھیڑیا نا تو فرمایا انہاں دی اتنے 1000 سال عمر، فلانی قوم دے بزرگ نے اتنے 1000 سال اللہ دی عبادت کی تھی، فلانے نے اتنی عبادت کی تھی، فلانے نے اتنی عبادت کی تھی۔ تے صحابہ نو خیال آیا کملی والیا پھر ثواب تے سارا او لگے، ساڈیاں تے عمراں بھی 60 سال 65 سال، انہاں دی عمرہ 1000 سال، تے پھر ثواب تے او لے گئے۔ میرے نبی نے فرمایا نہیں، فرمایا صحابہ اللہ میرے امتیاں نو ایک رات ایسی عطا کر دے گا، وہ ایکو رات کی عبادت کر لین گے تے رب 1000 سال دی عبادت دا ثواب عطا کر دے گا۔ یہ او راتاں نے تو میری ملت دے نوجوانوں میں سب کا عرض کر رہا کہ کوشش کرے جے کہ اس رات نو سو کے نہیں اپنے مالک دی یاد وچ جا کے گزارے آجے۔ حیرت ادو ہوندی ہے جدو بعض لوگ سوشل میڈیا تے اور بعض لوگاں نے اپنی کتاباں تے تقریراں چکھیا، تحریراں چ لکھیا، کتھے لکھی ہے شب برات کنے منائی سی، کتھے لکھی ہے اس رات روزے رکھنا دن نو تے رات نو نفل پڑھنا کتھے لکھیا ہے؟ جڑے سارا سال کہندے نے بھائی عبادت کرو عبادت کرو عبادت کرو، تبلیغ واسطے بلاندے نے، تبلیغ کرن اوندے نے، جدو عبادت دی رات وال اسی اونے ہاں تے پھر او کہندے نے کتھے لکھی ہے؟ یہ واسطے دلیل دی ضرورت نہیں ہے، مگر قرآن وچ بھی دلیل موجود ہے، حدیث وچ بھی دلیل موجود ہے۔ 1500 سال دی اسلام دی تاریخ وچ علماء، صوفیاء، محدثین، محققین اور تمام عالم اسلام دا اتفاق ہے کہ اس رات نو اللہ کریم نے بڑیاں فضیلتاں عطا فرمائیاں۔ نہ بھی فضیلت ہوئے پر مینوں اے دسو کہ رب دی بارگاہ چ جاگیے، تھوڑی جی محنت کر لئیے کہ ان اللہ لا یضیع اجر المحسنین، اللہ کسی دا اجر ضائع نہیں کردا۔ جڑا اودی بارگاہ چ رات جاگے گا رب کدو دے اجر نو ضائع کرے گا۔ حضرت سیدہ زہرا پاک اتنا رات جاگ دیاں سن، اتنا رات جاگ دیاں نے کہ رات مک جاندی تے کہدی ایڈی چھوٹی رات بنائی میرا سجدہ پورا نہیں ہویا۔ مدینے دی عورتاں آ کے کہدیاں نے سیدہ ایک رات سجدے چ کیویں گزار لیندیاں ہو؟ فرمادیاں رات لمبی کدوں ہے؟ اج تے ایک واری سبحان ربی الاعلی پڑھنیاں رات مک جاندی ہے۔ فرمادیاں میرا دل کردا ہے کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاؤں۔ اس رات نو جاگ کے گزارے ہو۔ اور دوسری اہم بات یہ رات صرف جاگن دی نہیں، ایتھے کم کی کرنا ہے؟ جاگنا تے انہاں بھی ہے جنہاں نے پٹاخے چلانے نے،
ਜਾਗਦੇ ਤੇ ਉਹ ਵੀ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਹ ਰਾਤ ਡਾਂਸ ਪਾਰਟੀਆਂ ਚ ਗੁਜ਼ਾਰ ਦੇਣੀ ਹੈ। ਜਾਗਣਾ ਤੇ ਉਹਨਾਂ ਵੀ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕਿਸੇ ਲਹਵ ਲਾਭ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਰਾਤ ਨੂੰ ਗੁਜ਼ਾਰ ਦੇਣਾ ਹੈ। ਪਰ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਤੇ ਇਹ ਆਲਮ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਅਹਲੇ ਈਮਾਨ ਦਾ ਇਸ ਰਾਤ ਜਾਗਣ ਦਾ ਇੱਕ ਮਕਸਦ ਹੈ। ਉਹ ਮਕਸਦ ਕੀ ਹੈ? ਉਹ ਮਕਸਦ ਹੈ ਆਪਣੇ ਰੂਸੇ ਰੱਬ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲੈਣਾ। ਇਹ ਰਾਤ ਤੌਬਾ ਦੀ ਰਾਤ, ਇਹਨੂੰ ਸ਼ਬੇ ਤੌਬਾ ਵੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੌਬਾ ਰੱਬ ਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਹੈ। इंसान ਨੂੰ ਇਹ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਗੁਨਾਹ ਬੜੇ ਕੀਤੇ ਨੇ, ਮੈਂ ਰੋਜ਼ ਗੁਨਾਹ ਕਰਨਾ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਤੌਬਾ ਕਰਾਂ? ਮੇਰਾ ਰੱਬ क्या मेरे ते मन जाएगा? तो आओ मेरी मिल्लत दे नौजवानों, मैं चंद कलिमात इस हवाले नाल भी अर्ज करा। अल्लाह करीम ने वादा फरमाया कि जदों आदम अलैहि सलाम नु पैदा कीता ना ते शैतान ने जदों सजदा ना कीता तो शैतान ने अल्लाह करीम नु आख्या कि आदम नु तू इन्नियां ताकत दित्ती इन्हू नबी बनाया मैनू कहना कि मैनू गुमराह भी करना है। तो कहने लगा या अल्लाह मैनू भी कोई ताकत देना। अल्लाह फरमाया जो मंगेगा तेनू अता किया जाएगा। कहने लगा या अल्लाह मैनू इतना इख्तियार दे कि मैं अगर इंसान नु आदम दे पुत्र नु चाहां ते मैं सामने तो आके भी गुमराह कर सकां, मैं पीछे तो आके भी इन्हू गुमराह कर सकां, मैं दाएं तो आके भी इन्हू गुमराह कर सकां, मैं बाएं तो आके भी इन्हू गुमराह कर सकां, मैं इन्हू हर पासों घेर के इहदे कोल गुनाह करा के इन्हू दोज़ख तक लेके जावां। अल्लाह फरमाया जा तेनू इख्तियार दिता, तेरा जिस तरह दिल करे सामने तो पिछों दाएं तो बाएं तो जिधरों तेरा दिल करे जा मेरे बंदे नू गुमराह कर लवी। शैतान बड़ा राजी टुरिया ते फरिश्ते रोन लग पे। अल्लाह फरमा क्यों रोंदे हो? फरिश्ते अर्ज की अल्लाह बंदा फंस गया, चौहां पासों शैतान ने घेर लिया। अल्लाह दी रहमत ने मुस्कुरा के फरमाया ना ना बंदा नहीं फंसया। फरमाया चार साइडां लै गया, दो भूल गया। या अल्लाह ओ केड़ी? फरमाया एक ऊपर वाली एक नीचे वाली। या अल्लाह इहदे नाल की होवेगा? फरमाया जदों शैतान मेरे बंदे नू चौहां पासों घेर के उहदे कोल गुनाह करा लवेगा, मेरा बंदा सजदे च नीवा होके माफी मंगेगा, फिर भी माफ कर देवांगा, हाथ चुक के ऊपर माफी मंगेगा, फिर भी माफ कर देवांगा। फरमाया चार साइडां तेरियां ते दो साइडां मेरियां। अल्लाह फरमाया ओ झुक गया फिर भी माफ कर देवांगा, हाथ उठा के रो पिया फिर भी माफ कर देवांगा। अल्लाह ने तेरी ते मेरी बख्शिश दा वसीला आलम अज़ल च बना दिता। शैतान जदों आदम अलैहि सलाम नु सजदा ना करन दी वजह तो मायूस होके निकलिया ना ते मुड़ आदम अलैहि सलाम बड़े गुस्से नाल वेखे। अल्लाह ने फरमाया ओ जालिमा एडे गुस्से ना मेरे आदम अल क्यों वेखना है? कहने लगा या अल्लाह इस आदम की वजह तो मेरी हजारों साल की इबादत जाया हो गई, मैं देखो बदला लेना है, मैं देखो बदला लेना है, मैं कयामत तक तेरी नस्ल को बदला लेना है। फरमा किवें दा बदला लवेगा? कहने लगा ला अक़उदन लहुम सिरातकल मुस्तकीम। कहने लगा मैं ओ जेड़ा सीधा राह है ना, ओ जेड़ी सिरात मुस्तकीम है, मैं उस राह ते बैठ जाना है, तेरे बंदे नु सिरात ते मैं आउन नहीं देना। कहने लगा या अल्लाह मैं तेरे बंदे नु गुमराह करांगा, ला उग़वियन अजमाइन। कहने लगा मैनू कसम है तेरी मेरे मौला, कहने लगा मैनू तेरी कसम है मैं तेरे बंदे नु सरात नहीं होने देना, मैं इन्हां नु अगवा करके ले जाना है, लअग़वियन्नहुम अजमाइन, इन्हां नु मैं अगवा करके ले जाना है। अल्लाह फरमा तुम मेरी कसम चुकी है ना कि तुम मेरे बंदे नु गुमराह करेगा। सारी जिंदगी कहने लगा या अल्लाह मैं तेरे बंदे नु तेरी बारगाह च झुकन नहीं देवांगा, मैं तेरी बारगाह च नु आउन नहीं देवांगा। फिर जदों क़यामत नु तो आप उस बंदे नु दोज़ख च सटेगा, उस दिन मेरा बदला पूरा हो जाएगा। अल्लाह फरमाया जालिमा ठहर जा। शैतान रुकिया। अल्लाह फरमाया तू मेरी कसम चुकी है ना ते मैनू रब नू भी अपनी कसम है। उन्हें आख्या या अल्लाह तू क्यों कसम चुकना है? फरमाया सारी जिंदगी मेरा बंदा तेरे आखे लगे गुनाह करे ते आखिरी वेला जदों आए ते ओदी अख विच एक शर्मिंदगी दा अथरू आ गया ना, मैनू कसम है अपनी मां नू माफ कर देवांगा। फरमाया मैं भी माफ कर देवांगा, अजे तो दुनिया ते भी नहीं आया जब तेरी बख्शिश दे इंतजाम हो गए। अल्लाह ने तौबा दा वादा कर लिया। कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जेड़ा तौबा कर ले, हुजूर ने फरमाया आदम दी सारी औलाद गुनाहगार है सिवाय अंबिया तो सारे गुनाहगार ने। पर हुजूर ने फरमाया चंगा गुनाहगार होवे जेड़ा गुनाह करके तौबा कर लवे। रब नो बंदा बड़ा ही प्यारा लगदा है जेड़ा गुनाह करके
توبہ کر لوے یہ نہ سوچو کہ میں گناہ کرنا ہی نہیں انسان دی سرشتے چے یہ کل گناہ ہو جاتا ہے ہاں بچنا چاہیے جس قدر بچ سکے گناہ تو مگر توبہ دا دروازہ رب نے کھول دیتا قیامت دی صبح تک رب نے کھول کے رکھے ہے فرمایا جدو میرا بندہ میرے کو توبہ کرے گا میں ادو معاف کر دے گا شیطان وسوسہ ڈال دے پچھلے سال بھی توبہ کیتی سی پھر سارا سال گناہ کر لینی کل بھی توبہ کیتی سی آج پھر کر لینی کل بھی توبہ کرے گا پرسوں پھر گناہ کرے گا ان کی لین جانا ہے کڑے منہ نال جاویں گا اللہ فرماندا بندیا شیطان دے آکھے لگ کے میرا بوا نہ چھڈی گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے اللہ فرماندہ ساڑھی معافی دی عادت ہو گئی تو آ جایا کر پلٹ کے آ جایا کر میری ملت دے نوجوانوں ایک ایک دی توبہ دا ذکر سناواں تے بڑی لمبی فہرست ہے آدم علیہ السلام گندم دا یا کوئی بھی دانہ کھا لیا غلطی ہو گئی زمین تے آ گئے 350 سال سجدے چروئے 350 سال علماء فرماندے نے حضرت آدم دے آنسواں دے نال جنگل چ پانی دے نالے ٹر پے پرندیاں نے پانی پینا تے کہنا واہ بڑا میٹھا پانی ہے آدم نے اور چیخ مار کے رونا تے کہنا معاف کر دے پرندے مذاق کر دینے اللہ فرمایا آدم پرندے مذاق نہیں کر دے جیڑا میرے خوف وچ روے مودے اتھرو میٹھے بنا دینا اتھرو میٹھے بنا دینا گرامی قدر حضرات حدیث پاک کے چاندے قیامت نے کو گناہگار نو کھچ کے فرشتے دوزخ ول لے کے جاون گے اور روے گا اودی ایک اکھ دا وال شور مچا دے گا محشر دے میدان وہ آکھے گا یا اللہ جے انہیں دوزخ سے جانا ہے تو میں نہیں جانا اللہ اس بندے دے بارے فرمائے گا نو واپس لے آؤ وہ واپس آئے گا کہ اللہ دی اکھ دے وال نو پوچھے گا تو کیوں شور مچائے وہ اکھ دا وال کہے گا یا اللہ میں دنیا جو سنیا سی کہ رب فرماندا ہے جدی اکھ دے وچوں مکھی دے پر جنہ اتھرو اللہ دے خوف دا نکل آیا وہ بندہ دوزخ وچ نہیں جاوے گا اللہ فرمایا ہاں میرا وعدہ سی اکھ دا وال کہے گا میں ایدی اکھ دے نال زندگی گزاری ہے میں ویکھیا گناہگار بڑا سی پر ایک رات ایدی اکھ وچ چھوٹا جا اتھرو تیرے خوف دا نکلیا وہ آنسو میرے نال لٹکدا رہیا میں گلا ہو گیا وہ وال کہے گا یا اللہ یا تے ای بندے نو جنت دے تے جے انہیں دوزخ چ جانا ہے تے مینوں ایدی اکھ وچوں نکال کے مینوں جنت چ بھیج میں تے گلا ہو گیا سانا اللہ فرمائے گا بندے نو جنت چ لے جاؤ وہ جنت ول ٹرے گا تے محشر دے میدان چ رولے پے جان گے او ویکھو کڈا بختاں والا ہے اکھ دا وال ہی بچا کے لے گیا جائے او ویکھو اکھ دا وال بچا کے لے گیا کیوں آنسو نہ گلا ہو گیا آنسو نہ گلا ہو گیا پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ عقل مند تے دانا لوگ بیٹھے ہو اے میرے تے تہاڈے تو پہلے جڑا زمانہ سی مائیاں دیوے بالدیاں سن بتی بالدیاں سن اودے چ تیل ڈال دیاں سن تو تیل نال جلدا سی تے جی اس بتی نو پانی نال گلا کر دئیے پھر انہوں اگ نہیں لگدی تسی ہونی غور کر کے ویکھ لو کوئی بھی گلی چیز ہوئے کپڑا ہوئے انہوں اگ نہیں لگدی حضرت امام جلال الدین سیوطی فرماندے نے بندے جدو گل پکی جو ہو گئی کہ گلی شے نو اگ نہیں لگدی تے جے تو بھی اگ تو بچنا ہے تے گلا ہو کے جائے فرماندے نے تمہیں گلا ہو کے جاؤں کدھرے وضو دے نال کدھرے آنسواں دے نال او دی بارگاہ چ گلا ہو کے جاویں تینوں بھی اگ نہ لگے کوئی آنسو بہا کے جاویں رب نو او اتھرو بڑا پیارا لگ دے جڑا او دے خوف تے او دی خشیت نال او دی بارگاہ چ توبہ کر دیاں انسان دی اکھ وچوں نکل جائے شیطان نے گناہ کیتا پر اکڑ گیا آدم کول بھی غلطی ہو گئی پر وہ جھک گئے فرق اے جڑا گناہ کر کے اکڑ جائے وہی شیطان ہے جڑا گناہ کر کے جھک جائے وہی آدم ہے وہی آدمی ہے وہی انسان ہے جڑا گناہ کر کے اپنے رب دی بارگاہ چ جھک جاوے حضرت حبیب عجمی ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت
تے حبیب اجمی رحمت اللہ علیہ اپنے ولایت تو پہلے توبہ کرو تو پہلے سود دا کاروبار کر دے سود دا کاروبار لوگوں کو ادھار پیسے دینے ادھار دے اوپر سود کھانا کاروبار ہی ایسی زندگی دا نظام ہی سود تے چل رہا سی ایک دن بیوی نے آکھیا کہ گھر کھان لی کچھ نہیں تو کچھ لے کے آؤ ٹرے ایک گھر وچ گئے دروازہ کھڑکایا تو وہ مقروض باہر آیا تو انہوں نے آکھیا میرے قرضے دے پیسے واپس کر انہوں نے آکھیا قرض تے کوئی نہیں آکھیا گھر چ جو ہے وہ دے دے انہیں تھوڑی جی دال دے دیتی وہ دال سود دے بدلے لے آئے گھر لے آکے دال رکھی تے بیوی کہنے لگی دال تے لے آئے تے روٹی دا کی بنے گا دوسرے مقروض دے گھر گئے انہوں بھی جا کے دبایا تے آکھیا پریشر ڈالے آکھیا میرے پیسے واپس کر انہیں آکھیا پیسے تے کوئی نہیں آکھیا جو ہے دے دے انہیں تھوڑے جو گندم دانے دے دیتے لے آکے بیوی نے آکھیا دا آٹا بناؤ تو روٹی پکاؤ بیوی نے آکھیا کہ سالن بھی آ گیا روٹی بھی آ گئی پر سالن بنانا ہے تیرے واسطے کو لکڑیاں بھی درکار نہیں تیسرے مقروض دے کر گئے انہیں جا کے آکھیا کہ میرے پیسے واپس کر انہیں آکھیا پیسے کوئی نہیں آکھیا چل جو ہے انہیں لکڑیاں دے دیتی ہیں اور لے کے واپس ٹورے تے چھوٹے چھوٹے بچے راستے چھنا اخروٹ پہ کھیل دے جی میں ساڑھے بچے بنٹے کھیل دے نا وہ تو بچے اخروٹ کھیل دے اخروٹ پہ کھیل دے تے ایک بچے دی آواز آئی تے بچہ پکار کے کہنے لگا او بچے ہٹ جاؤ حبیب اجمی پہ آؤں دے او نہ ہووے ایڈا گناہگار ہے کہ ایدے پیران دی دھوڑ ساڑھے تے پہ گئی تے کدرے اسی بھی گناہگار نہ ہو جائیے حبیب اجمی دے کرنا چاہجا دے بچے دی آواز آئی نا آپ دے دل تے اثر کر گئی خیال آیا حبیب اجمی تو ایڈا گناہگار ہو گئے ہیں کہ دیکھے دیکھے بچے تیرے پیران دی دھوڑ کو لو بچ دینے وہ ایسی دل تے چوٹ لگی دوڑ کے گھر گئے وہ سارا سامان جڑا سود دا تھی انہوں اٹھا کے باہر سٹیا تے سجدے چ سر رکھ کے رو کے کہنے لگے یا تو جاننا ہے یا میں جاننا میں کتھے کیڑا گناہ کیتا ہے میں نے دنیا دے سامنے ذلیل نہ کری پر اج میں تیری بارگاہ چ جھک کے جو میں چھپ کے گناہ کردا رہا ہوں جی چھپ کے معافی مانگنا تیرا کی جانا ہے میں معافی عطا کر دے توبہ کر کے اللہ دی بارگاہ چ رو کے باہر نکلے اوہی بچے اج پہ کھیل دے سن جدوں قریب تو گزرن لگے تے اوہی بچہ پکار کے کہندا ہے کہن لگا بچیو او پیچھے پیچھے ہو جاؤ حبیب توبہ کر کے پہ آوندا کدھر ساڈی دوڑ او دے تے نہ پے جائے کہ تیرے گناہگار ہی نہ ہو جائیے اگے انہیں آکھیا کہ تیرے ایدی دھوڑ ساڑھے تے نہ پہ جائے گناہگار نہ ہو جائیے کہنے لگا ہون ساڑھی دھوڑ کی ایدی تے نہ پہ جائے اسی گناہگار نہ ہو جائیے جدو انسان توبہ کر لے دے اللہ نو گناہاں تو انج پاک کر دے دے انج پاک کر دے دے کہ کون اندے والی نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے وہ انج سمجھے جی میں گناہ کیتا ہی نہیں جی میں گناہ کیتا ہی نہیں وہ انسان پاک ہو جاندے آؤ میری ملت دے نوجوانوں یہ توبہ کتنی ضروری ہے تے جڑا کر لوے رب عطا کی کر دے دے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اے اللہ دے بہت بڑے ولی بھی نے بہت بڑے محدثین دے امام بھی نے تے آپ بھی محدث بہت بڑے آپ ارشاد فرماتے ہیں کہ میں سفر تے نکلے رات ایک مسجد وچ میں عشاء دی نماز پڑھی تے میرا خیال چ گزار دے خیال آیا کہ میں رات مسجد وچ گزارا آپ فرماتے ہیں جدوں میں عشاء پڑھ کے لٹیا تے سارے لوگ نماز پڑھ کے جا رہے او جڑا مسجد دا خادم سی نا اونے اوپر تو چادر اتار دیتی تے کہنے لگا بابا جی مسجد چ نہیں تسی سو سکدے آپ نے فرمایا بھائی میں مسافر ہاں میں رات گزاراں گا صبح اٹھ کے چلا جاواں گا انہیں آکھیا نہیں ساڑی مسجد دی انتظامیہ کسی نو رات گزارن دی اجازت نہیں دے دی امام احمد بن حنبل فرماتے نے میں لیٹ گیا میں کہا بھائی میں تے رات اتھی گزارنی ہے اور رات اس ویلے میں کتھے جاواں میں پردیسی ہاں فرماتے نے میں چادر لے کے لیٹ گیا اس مسجد خادم نے میرے پاؤں تو پکڑیا تے گسیٹ کے میں مسجد دیاں سیڑھیاں تے رکھیا تے تالا لگا کے چلا گیا آپ فرماتے ہیں میں مسجد دی سیڑھی تے بیٹھا تے پریشان کہ ہن کتے جاواں سامنے ایک نوجوان وہ قریب آیا تے آ کے کہنے لگا بابا جی تہاڈی شکل بڑی نورانی ہے تسی اٹھو تسی میرے پرونے بنو آپ فرماتے ہیں میں اس جوان دے نال ٹر پیا اور نوجوان ٹردا جاوے تے نالے پڑھے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ
فرماتے نے میں دے گھر گیا نا تو اتھے بھی استغفراللہ پڑھی جاوے میں نو کھانا دے وے تے استغفراللہ پڑھی جاوے فرماتے نے رات انہیں میرے قریب بستر بچھایا تے میرے نال قریب لیٹ گیا تے استغفراللہ پڑھدا رہیا فرماتے نے میں سو گیا صبح جدو جاگ آئی تے میں سنو جوانوں ویکھیا جیڑا کم کرے استغفراللہ پڑھے آپ فرماتے ہیں جدو میں کل ودا ہون لگا تے میں آکھیا کہ میں رات دا دیکھ رہا تیری زبان تے ایک کوئی لفظ استغفراللہ انہیں آکھیا جی میں جوں پیدا ہویا تے ہوش سنبھالے نا میں ہر ویلے استغفراللہ ہی پڑھدا رہنا آپ فرماتے ہیں کہ جڑا تو استغفراللہ پڑھنا ہے یہ دا کوئی کمال بھی ویکھے کہنے لگا بابا جی دا ایک کمال میں ویکھے کہ میں اپنی زندگی دے اندر جس چیز دی تمنا کراں او تمنا او آرزو او خواہش او دعا میرے دل وچوں میری زبان تک اجے نہیں آندی تے پوری پہلے ہو جاندی ہے میں جو چاہاں وہی پورا ہو جاندا ہے اتنا بڑا ہزاراں دا اجتماع ہے میں بھی یہ چاہاں گا تسی بھی یہ چاہو گے کہ میں جو منگا ہو جائے میں جو کما ہو جائے میں جو چاہاں مل جائے اس نوجوان نے آکھیا بابا جی میں جو تمنا کراں وہ پوری ہو جاندی ہے بس ایک تمنا رہ گئی ہے وہ نہیں پوری ہو رہی فرمایا او کیڑی کہنے لگا زندگی دی ایک تمنا ہے کہ حضرت امام احمد بن حنبل دی کدے زیارت ہو جائے گا امام احمد بن حنبل دی چیخ نکل گئی تو رو کے نو پھڑ کے سینے لا کے فرمان لگے تو کہنا تمنا پوری نہیں ہوئی فرمایا تیرے استغفراللہ دے صدقے رب دے گھر وچوں لتاں تو پھڑ کے گسیڑ کے میں نو تیرے بوئے سٹیا گیا ہے تو اجے بھی کہنا تمنا پوری نہیں ہوئی فرمایا رب دے بوئے تو میں نو گھسیڑ کے تیرے بوئے سٹے آگیا تو کہہ رہے میری تمنا پوری نہیں ہوئی بندیا تو رب نہ کدے سودا کر کے تے ویکھ رب تے گھاٹے دے سودے نہیں ہون دے دا تو کدے اپنے مالک نہ سودا کر کے تے ویکھ اپنے گناہاں دی توبہ کر کے تے ویکھ یاد رکھیو انسان دی دعا دی قبولیت واسطے بندے دا اپنے رب دا قرب ہونا ضروری ہے جیڑا جنہ قریب ہوئے او دی اونی مننی جاندی ہے تواڈے سیال کوٹ دا ڈی سی ڈی پی او جیڑا او دے جنہ قریبی ہوئے گا او دی اونی منے گا رب دا بھی کلیہ ہے جیڑا رب دے جنہ قریب ہوئے رب او دی اونی من لیندہ ہے کہ او قریب کنہ نو کردہ ہے قریب کردہ پاک لوگا نو متقیاں نو بندہ جدو توبہ کر کے ہوئی پاک جائے تو رب دے قریب ہو گیا پھر وہ جو منگے گا نا رب نو وہی عطا کر دے گا آئی کلیہ اور میں اکثر گل کرنا نوجوانہ دے نال یاد رکھیو انسان نو نیکی اس کمال تے نہیں پہنچاندی نیکی اس کمال تے نہیں پہنچاندی جتنا انسان نو گناہاں تو بچنا کمال تے پہنچا دے میں اور آسان کر دے ماں تسی حکیم کول یا ڈاکٹر کول جاندے ہو وہ دوائی دے کے نا تے نال کہندا تینوں شوگر ہے مٹھے دا پرہیز کرنا ہی تے پھر آرام ہونا ہے جے پرہیز نہیں نہ کرنا تے میری دوائی دا کوئی اثر نہیں پہلے گل کر لا پرہیز کرے گا کہ نہیں یہ دا مطلب ہے ڈاکٹر دوائی انہوں دیندا ہے یا دے کے کہندا پرہیز کرے گا تے پھر آرام آنا ہے ان شوگر کھان شوگر والا بندہ مٹھا بھی کھائی جاوے تے دوائی بھی کھائی جاوے شوگر تے نہیں مٹے گی بیماری نہیں مٹے گی کیوں دوائی تے کھا رہے پرہیز نہیں کر رہا اللہ والے فرماندے نے بندیا صرف نیکیاں دی دوائی نہ کھا گناہاں دا پرہیز بھی کر جدو گناہاں تو پرہیز کرے گا تو گناہگار تے گندہ ہوئیں گے اس ویلے رب دی بارگاہ زیادہ قبولیت والا ہوئے گا رب دے زیادہ قرب پہنچ جاوے گا اس واسطے اللہ والے فرماندے نے کہ نیکی اس کمال تے نہیں انسان نو پہنچا دی جنہ گناہاں تو بچنا انسان نو کمال تے پہنچا دیندا ہے اج میری ملت نوجوانوں اپنے تنہائیاں نو پاک کرو اپنی تنہائیاں نو پاک کرو نیک او نہیں ہوندا جڑا لوگاں دے سامنے نیک ہوے نیک او ہوندا جڑا تنہائی چ نیک ہوے کلا بیٹھا
بیٹھا بھی نیکی ہوئے انہوں اپنے رب دا خوف ہوئے خشیت الہی ہوئے کہ کوئی نہیں ویکھدا میرا مالک پہ ویکھدا ہے میرا خالق پہ ویکھدا ہے میرا رب پہ ویکھدا ہے اور میرا جملہ اپنے دلاں دی تختی تے نوٹ کر کے لے جاؤ انسان و تنہائی دا گناہ اس زوال تک پہنچا دیتا ہے تنہائی دا گناہ زوال تک پہنچا دیتا ہے تنہائی دی نیکی کمال تے پہنچا دیتی ہے اپنی تنہائیاں نو پاک کرو راتاں نو اٹھ کے اپنے مالک دی بارگاہ کو دو آنسو بہایا کرو رویا کرو حضرت امام میں مالک بن دینار بہت بڑے ولی گزرے کی ٹائم ہویا 50 منٹ ہو گئے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے کہ عید دا دن تے میں گلی چ گزریا عید دی نماز پڑھ کے تو چھوٹے چھوٹے بچے اخروٹ پہ کھیل رہے اخروٹ کھیل رہے ایک بچہ اس نکر چ بیٹھ کے نا عید والے دن روئی جا رہا آپ دے قریب گئے قریب جا کے فرماندے نے بیٹا عید دا دن سارے بچے اخروٹ کھیل رہے مسکرا رہے تو رونا ہے تو نہ رو میں تینوں اخروٹ لے کے دیواں اٹھ بیٹا اس بچے نے ایچرا ویکھ کے کہنے لگا مالک بن دینار میں اخروٹاں واسطے تے نہیں رو رہا فرمایا تیرے سارے ہم عمر بچے کھیل رہے تو رو رہے ہیں کیوں رونا ہے تو بھی کھیل بچے نے جملہ بولیا تو کہنے لگا مالک بن دینار دنیا تے کو کھیڑن آیا اسی کوئی کھیڑن آیا فرماندے اس بچے دی ایک جملہ ایک گل میرے دل تے لگ گئی اس بچے دے قریب ہی بیٹھ گئے تے فرمان لگے بیٹا سی کی کرنا آیا بچہ کہنے لگا تینوں نہیں پتا رب نے قرآن چ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اسا انسان تے جنات نو اپنی عبادت لیے پیدا کیتا ہے اس عبادت کرنا آیا آپ فرماتے ہیں اس بچے چ میری دلچسپی بد گئی فرمان لگے بیٹا تو انہاں رونا کیوں ہے کتھوں آ رہے کہنے لگا بابا جی میں قاری صاحب کو قرآن مجید پڑھ کے آ رہا قرآن مجید ایک آیت قاری صاحب نے پڑھائی ہے تو وہ پڑھ کے میں بڑا پریشان ہوں آپ فرمان لگے بیٹا تو چھوٹا جا بچہ ہوں کھڑی قرآن دی آیت جنہیں تینوں ایک چھوٹی جی آیت نے اتنا دکھی کر دیتا ہے کہ تو گلی چلا کے روئی جا رہے ہیں بچہ کہنے لگا بابا جی قرآن دی آیت دے کہ اللہ قرآن فرماتا فتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للکافرین اللہ فرماتا ڈرو اس اگ کو جدا پالن انسان تے پتھر ہو گئے آپ فرماتے نے بیٹا پر تو کیوں ڈرنا ہے تو تو چھوٹا جا بچہ ہے تینوں اللہ نے کیڑے گناہ دی وجہ تو دوزخ چ سٹنا ہے بیٹا تو تے نہ روتی ہو تے یہ گناہگار نہیں تو تے بچہ ہے کہنے لگا بابا جی میں نام بہلاؤ میں ویکھیا جدو میں صبح مدرسے جانا تو میری امی جدو ناشتہ بنا دی ہے میرے واسطے تے امی جدو چولہے وچ اگ جلان دی ہے تو وکڑی وڈیاں لکڑیاں ڈال دی ہے تو انہاں نو اگ لگا دی ہے تے نہیں لگ دی تھی امی پتہ کی کر دی ہے پھر چھوٹیاں لکڑیاں لے کے نا پہلے انہاں نو اگ لگا دی ہے انہاں لکڑیاں تو پھر وڈیاں لکڑیاں نو اگ لگ دی ہے تے پھر میری امی میرے لیے ناشتہ بنا دی ہے تے اے منظر ویکھ کے مینوں یاد آوندا ہے کہ قیامت نو رب نے ابو جہل نو تے ابو لہب نو عتبہ عتیبہ شیبہ تے اے فرعون تے نمرود تے شداد تے حمان ورگے بڑے بڑے کافراں نو جدوں دوزخ چ سٹیا تے انہاں نو اگ نہ لگی تے رب کدھر چھوٹیاں ٹہنیاں وانگو میرے ورگے چھوٹے چھوٹے نو پکڑ کے پہلے اگ لگا کے پھر بڑے نو اگ نہ لا دے مالک بن دینار دی چیخ نکل گئی فرمان لگے کتھوں ایڈے درد لے ہوئے درداں والے یارا 10 دکان اساں دے تائیں تے بنی دلال ہمارا فرمایا کتھوں ایڈے درد لینے لی چھوٹی عمرے وہ بچیا کتھوں ایڈے درد لینے آپ ارشاد فرماندے نے بچے نے انہا کہا تے بچہ تے دوڑ گیا تے روتا ہی چلا گیا فرماندے نے جڑے بچے پہ کھیل دے سننا منہ بچہ نو پوچھا ہے بچہ کون ہے تو بچے پکار کے کہنے لگے مالک بن دینار یہ بچہ حضور دی آل ہے یہ سیدہ دا بچہ ہے آپ فرماندے نے میں رو کے آکھیا واقعی میں نے پہلے لگ دا سی کسے چنگے درخت
کسے چنگے طرح دفع لے میرے ملت دے نوجوانوں سے بچے نے وہ بات سمجھ لی جڑے بڑے بڑے دی سمجھ نہیں ہوندی قرآن پاک دی کوئی چھوٹی جی آیت نے دنیا بدل دیتی قرآن مجید چلا فرماندا ہے الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ فرما کیا ایمان والے تے جو ویلا نہیں آیا جو اپنے رب دے خوف دی وجہ تو اپنے رب ول لوٹ کے آ جان میں تواڈے سارے تے یہ سوال کرنا کہ آج یہ ویلا نہیں آیا اسی اپنے رب ول لوٹ کے آ جائیے اپنے رب کو ڈر کے ہوتا ذکر والا آ جائیے اللہ تعالیٰ سانو سب نو توفیق عطا فرمائے اللہ سانو اپنی بارگاہ چکر دی ذکر دی اور فکر دی شکر دی توفیق نصیب فرمائے